مڈھوں بس نہ آئی۔ جدن میرا ویاہ ہووے گا، دنیا نوں پیا پھاہ ہووے گا، ہووے گا دھنو کار تے نھیرا، لبھدا نہ کتے راہ ہووے گا، جدن تیرا ویاہ ہووے گا۔ کیا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ جناب، تے اج دا ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ٹھیک ہے دوستو۔ تے لو فیر اج دا ولاگ ویکھو تے مزے لوو، انشاءاللہ مزہ آئے گا تہانوں، ٹھیک ہے۔ آ جاؤ فیر کریے سٹارٹ، ٹھیک۔ آ گئے آں جناب حاجی صاحب دی دکان تے، ملک ارشد کلاتھ ہاؤس۔ ایہہ جی شال ہے۔ ماشاءاللہ، نویں ورائٹی لے کے آئے نیں تونسے، اپنا گوجرانوالے توں۔ ایہہ ٹاول شال ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بلیک۔ نواں ڈیزائن تے نویں رنگ۔ مسٹرڈ، سی گرین، سکن۔ تے ایہہ جی امتیاز بھائی وی جناب آئے دے جے، یوٹیوبر ماسٹر بلینڈر۔ ہن تہانوں جے اک ہور ایہہ چیز وکھالن لگا، اوہ ہن بند کر لو۔ اچھا جی۔ اک ویڈیو بن گئی ہے۔ بن گئی ہے، ٹھیک ہو گیا۔ لو، فون نہیں آیا جی۔ ہاں جی امتیاز بھائی۔ الحمدللہ۔ کی کرن ڈئے دے او؟ بڑی داڑھی شاڑھی سوارن ڈئے دے او اپنی، کنگھی نہیں کیتی اج؟ نہیں جی، اوہ بکل دے وچ فیر ڈنگا ہو جاندا نا۔ ہاں جی، ابو بکر۔ اچھا جی۔ تے صحیح۔ حاجی ندیم۔ صحیح ہو گیا۔ ہور سب خیریت؟ اللہ دا احسان۔ اچھا جی۔ ایہہ جناب ملک ارشد کلاتھ ہاؤس دھمتھل تے اسیں کھڑے آں جناب، آئے دے آں اج۔ لو جی۔ نویں ورائٹی آئی ہے، لے کے حاجی صاحب آئے نیں جناب گوجرانوالے توں، تے اوہ اج وکھا رہے نیں تے اسیں کہیا چلو اج اپنے ویوراں نوں دسنے آں کہ ایہناں کول جناب کنی کنی اچھی ورائٹی ہے تے کنی کنی زبردست جناب لیڈیز اینڈ جینٹس اوہ ورائٹی وکھا رہے نیں جناب، تے تہاڈے نال اج ایہی شیئر کرنی ہے اسیں۔ لو بھاجی۔ ماشاءاللہ جی، ایہہ کیہڑا کپڑا ہے جی؟ ایہہ پیچ ہوندی ہے جی۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہے جی، سٹار طرح چمک رہے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ شلوار، بیک، ایہہ شال کڑھائی والی۔ سادی شلوار ہے تے بیک we سادی ہے تے ایہہ سامنے کڑھائی ہے تے ایہہ شال، ماشاءاللہ جی۔ شال ہے جی۔ شال بڑی سوہنی ہے یار ایہدی بنی۔ شال وی سٹار چمکدی۔ ایہہ گرم ہے حاجی صاحب؟ جی، ایہہ گرم۔ ایہدا اک رنگ ہے جی میرون۔ صحیح ہو گیا۔ اک ایہہ وی میرون ہی ہے۔ نہیں، اوہ ہور شیڈ۔ اوہ لہدا لہدا نہیں، ایہہ گاڑھا۔ رنگ ہے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اک ایہہ رنگ ہے، اک ایہہ رنگ ہے، اک ایہہ رنگ ہے۔ ماشاءاللہ۔ اک ہے بلیک۔ ماشاءاللہ جی۔ ایہہ رنگ لے جی ایہدے۔ صحیح ہو گیا جی۔ بس، ہو گیا۔ فوٹو تہاڈی اک لے لئی، ایتھے بہہ جاؤ جی، جس طرح بیٹھے ہو۔ چلو بیٹھے رہو۔ اس طرح بہو تے اس طرح۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سوہنا ہو گیا جی، سوہنا ہو گیا۔ فوٹو کتھے ہے ایتھے؟ ایہو ہی فوٹو۔ کھچ لیا ہن، گھما چھڈنا۔ فوٹو کتھوں لینی؟ او یار، تھکا چھڈیا یار حاجی صاحب نوں۔ ہیں؟ چلو جی، ویکھیو جی ایدھر۔ چلو جی۔ ہاں۔ کھچ دتی ہے جی، لو، ایہدے تے بنا لین تھمب نیل۔ ہاں جی۔ چل ٹھیک ہے۔ لو جی۔ حاجی صاحب نوں تے تھکا چھڈیا یار توں۔ او بھاجی، مینوں تے فوٹو نہیں لبھدی، ہن میں اپنے موبائل دا گجھا ہاں۔ چیک کر توں ورائٹی ہے، برقعے وکھا ساڈے ویوراں نوں کہ کیسے کیسے۔ جی، کمال برقعہ ہے۔ ماشاءاللہ جی، ایہہ جناب میرا خیال ہے سعودیہ دا سٹائل ہے، ہیں؟ سعودیہ، ایہہ عربی سٹائل۔ ایہنوں فراک برقعہ کہندے نیں جی۔ اچھا جی۔ ایہنوں لہنگا برقعہ کہندے نیں۔ کیا بات ہے جی، پورا پردہ کردا ہے۔ ہاں جی۔ کہندے نیں نا، منی جا۔ صحیح اے۔ ایہنوں غرارہ برقع کہندے نیں جی۔ ٹھیک اے جی۔ ایہنوں شرارہ برقع کہندے نیں جی۔ بس کر یار، اینیاں نہ چھڈ۔ یار، سارے کپڑیاں دے ناں نیں، ہن تیری مرضی اے، نہیں تے نہیں سہی۔ اچھا۔ کڈا کو؟ ایتھوں لک وریام جڈا ہو جے۔ ہاں۔ ندیم صاحب دسو۔ دسو، کرو گل۔ کھلو جا یار، اورے دسیں۔ تھمبنیل بنائیے۔ ایتھے میرے لاگے بنا۔ ہاں جی، جاچ آئے حاجی صاحب نوں۔ ساری عمر محتاجی تے نہیں نا کرنی ایہناں نے۔ ہاں جی۔ نالے جدوں بندہ اپنا کم کرنا تے آپ ہی بندہ فیر کردا رہندا۔ نہیں یار، واقعی صحیح گل اے، مینوں نہیں پتا۔ نہیں، سکھ لو گے بھا جی تے جاچ آ ہی جانی اے۔ اک میں اللہ جیہڑی نہیں۔ ماشاءاللہ جی، ویکھو ورائٹی حاجی صاحب دی دکان چ مال۔ تہاڈے نالوں گانہہ لینا۔ لنگھ جانا، فانڈا کڈھ چھڈنا، فانڈا کڈھ چھڈنا۔ جس کم چ پیندے نا محنت کرو۔ مڈھوں بس نہیں۔ جس دن میرا ویاہ ہووے گا، دنیا نوں پیا پھاہ ہووے گا، ہووے گا دھنو گھار تے نھیرا، لبھدا نہ کتے راہ ہووے گا، جس دن تیرا ویاہ ہووے گا۔ کیا بات۔ گلفام کناں چ۔ بازار سارا روندا ہووے گا۔ ٹھیک اے۔ او تینوں چڑھیا چاء ہووے گا۔ ٹھیک اے۔ جس دن تیرا ویاہ ہووے گا۔ کیا بات ہے۔ تے ہور؟ ویاہ ہووے تے جنج تیری نال کسے نہیں جانا۔ ہاں۔ اکو ای تیرا ٹنڈا بھرا ہووے گا، جس دن تیرا ویاہ ہووے گا۔ گھوڑا لبھ لے توں، اکو ای سارا بھا ہووے گا، جس دن تیرا ویاہ ہووے گا۔ واہ جی۔ تے اینڈ ایہدا ایہہ ہے بھئی، بڈھی تیری گھر ہووے گی، تیرا سدھا جیل چ راہ ہووے گا۔ ٹھیک اے۔ جس دن تیرا ویاہ ہووے گا۔ واہ جی واہ۔ واہ جی واہ، کیا بات، ماشاءاللہ۔ نہیں، جس دن تیرا ویاہ ہو گیا۔ اچھا جی۔ گلفام۔ نویں زندگی شروع ہو جانی اے نا۔ ہاں جی۔ اوہ گلفام دا ہونا جے اجے ویاہ۔